الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم.
وجاءوا أباهم عشاء يبكون قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج الحمدللہ سورہ یوسف دی تفسیر دا چھٹا خطبہ جمعہ۔ اللہ مینوں اور تانوں ساریاں نوں اپنے مقدس کلام قرآن مجید دی صحیح معنی دے اندر سمجھ عطا فرمائے اور سمجھ سمجھا کے قرآن دے مطابق اپنے نظریات و عقائد اور اعمال بنان دی توفیق عطا فرمائے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر اسی اس مقام تک پہنچے سا کہ یوسف علیہ السلام دے پائی حضرت یعقوب علیہ السلام اپنے باپ دے کول آئے اور انہاں نوں اعتماد وچ لے کے کہ تسی اپنے بیٹے یوسف نوں ساڈے پائی نوں ساڈے نال بھیج دیو، اسی دے نگہبان تے محافظ ہوواں گے، دھیان رکھاں گے، نقصان نہیں ہون دیاں گے۔ حضرت یعقوب علیہ السلام نے اس خدشے دا اظہار کیتا۔ پہلی بات تے اے وے کہ یوسف دی جدائی مینوں برداشت نہیں، تسی ایک دن واسطے بھی اگر یوسف نو لے جاؤ گے تے میں اے برداشت نہیں کر سکتا، مینوں اے بات غم وچ مبتلا کر دیے۔ اور دوسری بات اے وے مینوں ڈر ہے کہ تسی اپنے کم کاج وچ دوڑ دھوپ وچ مشغول ہو جاؤ گے تے یوسف نو پیڑیا کھا جائے گا۔ اگوں انہوں نے جواب دیتا کہ جے ساڈے ہوندیاں اینوں پیڑیا کھا جائے تے ساڈے ہون دا کی فائدہ؟ اسی ایک جماعت ہاں، اسی ایک جتھا ہاں، اسی طاقتور ہاں، مضبوط ہاں، ساڈے ہوندیاں اینوں پیڑیا کھا جائے تے ساڈے تے بڑا ہی افسوس ہے، اسی تے خسارے اور نقصان وچ ہوواں گے۔ بہرحال حضرت یعقوب علیہ السلام نے حضرت یوسف علیہ السلام نو نال بھیجن تے رضامند ہو گئے تے بھیج دیتا۔ حضرت یوسف علیہ السلام اپنے بھائیاں دے نال جا رہے نے اور جدوں اے سارے بھائی اس بات تے اکٹھے ہو گئے کہ یوسف نو خوہ دے اندر سٹنا ہے، اللہ فرماندے نے جدوں اینا یوسف علیہ السلام نو خوہ سٹیا تے اساں آسمان تو اپنا سنیا دے کے فرشتے نو اینا ول بھیج دیتا۔ اساں وہی فرما دیتی، اے یوسف پریشان نہ ہونا، اے تینو خوج سٹ رہنے، اے خوج نہیں سٹ رہے، تینو مصر دے تخت دی پہلی پوڑی تے بٹھا رہنے، پہلی سیڑھی تے تینو بٹھا رہنے، ہونے سیڑھی تو چڑھ دیا جانے، ایک وقت آئے گا کہ تو مصر دے تخت تے ہوئے گا،
اے مجرمہ دی حیثیت نال سامنے کھڑے ہون گے اور تسی انہاں نو دس رہے ہو گے کہ تساں کی کیتا، تہاڈا کردار کی سی، تہاڈا طریقہ کار کی سی، میرے نال تہاڈا سلوک کی سی۔ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ ایتھوں تک اسی پہنچے ساں کہ انہاں یوسف علیہ السلام نو کھوج سٹ دیتا اور اللہ نے آسمان تو وحی بھیج کے یوسف علیہ السلام نو تسلیاں دتیاں، تشفیاں دتیاں، حوصلہ دیتا کہ پریشان نہیں ہونا، ایک کھو تہاڈی قبر نہیں بنے گا بلکہ اینو اسی سیڑھی بنا دیاں گے کہ اس سیڑھی تے تسی چڑھنا شروع کر دیو گے تے اللہ ایک وقت لے آئے گا تسی مصر دے تخت دے اوتے بیٹھے ہو گے اور انہاں نو اے ساریاں باتاں دیاں خبراں سنا رہے ہو گے۔ حضرات ایتھے میں گزشتہ خطبے دے اندر اشارتاً ایک اشارہ اس بات دا دے دیتا سی، میں چاہنا تھوڑی جی او دی میں وضاحت بھی کر دیاں کہ اللہ نے جدوں حضرت یوسف علیہ السلام نو پائیاں نے کھوج سٹیا تے رب نے آسمان تو یوسف علیہ السلام وال وحی کر دی تھی۔ ایتھوں ایک سبق ملدا ہے، ایک درس ملدا ہے۔ اے سارے بھائی تے جیڑیاں میریاں ماما بہناں جمعہ سنن واسطے آئیاں نے تے اے سوشل میڈیا دے ذریعے جتھوں تک میری آواز جا رہی ہے ذرا پوری توجہ نال اس بات نو سننا، انشاءاللہ یہ بات دلاں نو تسلی دے گی اور غماں نو اور پریشانیاں نو دور کرن دا سبب بنے گی۔ حضرت یوسف علیہ السلام نو پائیاں نے کھوج سٹ دیتا، یوسف علیہ السلام کھوج ڈگ پے، پائی کھوج سٹ کے تے واپس ٹر گئے۔ ایک کھو کس مقام تے بے جیڑی حضرت یعقوب علیہ السلام دی رہائش ہے نا، او دے تو کوئی 3-4 کلومیٹر دے میل دے فاصلے تے ایک سنسان تے بیابان میدان ہے، او دے اندر ایک کھو ہے جتھے ہائی مائی کوئی چھیتی جاندہ ہی نہیں۔ ہون دیکھو نا بستی دے قریب کھو ہوئے تے اس کھو وچوں پانی لین ساری بستی آ جاندی ہے تے جیڑا دور ہوئے اوتھے کنے جانا ہے، اوتھے تے او نہیں جانا ہے جیڑا کوئی راہ لنگدا مسافر ہوئے گا یا کوئی کسے جناب مصیبت یا پریشانی جو اس کھو تے پہنچ جاتے اس کھو چو پانی لے لوے، وگرنہ اصولی طور تے ساریاں قریبی کھو تے پانی لین واسطے جانا ہے، دور تے کھو تے کسے بھی نہیں جانا۔ اے ہن حضرت یوسف علیہ السلام اس کھو وچ نے جتھے انسان دا ہائمائی آنا بھی اتنی جلدی امید نہیں کہ کوئی اس کھو تے پانی لین واسطے آئے گا، اور سنسان کھلا میدان ہے اور کوئی قافلہ شاید کوئی مہینے کوئی ایک دیوار اتھوں کوئی گزردا ہوئے، ایڈی جلدی کسے مسافر دا اوتھے آنا بھی ممکن نہیں۔ اور یوسف علیہ السلام کھو دی گہرائی دے اندر نے رب نے قرآن دا لفظ استعمال کیتا فی غیابت الجبی، گہرے کنویں دے اندر، جس کنویں وچ پانی بھی سی اور کنواں بڑا گہرا سی، اس کنویں دے اندر یوسف علیہ السلام دے پراواں نے حضرت یوسف علیہ السلام نو سٹیا ہے، جدا مطلب ہے کہ یوسف علیہ السلام اتھوں باہر بھی اپنے آپ نہیں نکل سکتے، جنی دیر تک اتھوں کوئی باہر نکالن واسطے انتظام نہ کرے اونی دیر تک خود باہر بھی نہیں نکل سکتے۔ ایتھے ہائمائی ایڈی چھیتی کسے مسافر دا آنا بھی ممکن نہیں، کسے بستی والے نے ایتھے آنا بھی نہیں، اور جناب اے سنسان علاقہ ہے، ایتھے کوئی ہائمائی وڑدا ہی نہیں، کوئی بکریاں دا چرواہا ٹردا پھردا جانور چراندا اپنا ایتھے آ جائے تے بکری گل ہے، وگرنہ امید کوئی نہیں۔ یعنی مجموعی اعتبار نال دنیاوی اسباب یوسف علیہ السلام دے بچن دے سارے کی ہو گئے نے، ختم ہو گئے، سارے بولو کی ہو گئے نے، ختم ہو گئے نے۔ بندہ اتھے کوئی نہیں ہونا، بستی والے اتھے نہیں ہونا، یوسف علیہ السلام اتھوں نکل نہیں سکتے، مسافر کدی کو قسمت نال اتھوں لنگے گا، سنسان میدان ہے، آواز مارن تے کھوچو باہر نہیں نکلنی، نکل بھی آئے تے کتھوں تک جائے گی، کون سنے گا، اتھے کوئی بندہ ذاتی کوئی نہیں، جدو دنیاوی تمام وسائل تمام اسباب
ختم ہو گئے تے رب فرماندے نے جیڑے ساڈے ہوندے نے اسی انہاں نوں کلیاں نہیں چھڑدے. اے جدوں دنیا دے اسباب ختم ہو گئے, دنیا دے وسائل ختم ہو گئے تے اللہ فرماندے نے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُم بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ. جنہوں دنیا دے سارے اسباب ختم ہو گئے, سارے وسائل ختم ہو گئے, پھر اساں آسمان تو اپنے یوسف نال آپ رابطے جوڑ لے. اساں زمینی اسباب ختم کر کے یوسف علیہ السلام دا رابطہ آسمان دے فرشتیاں نال جوڑ دیتا. اساں آسمان دے ملائکہ نال حضرت یوسف علیہ السلام دا رابطہ جوڑ دیتا. اے ملائکہ فرشتے آ کے نا تسلی دے رہے ہیں, تشفی دے رہے ہیں. لَتُنَبِّئَنَّهُم بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ. میں پچھلے جمعے دسیا سی کہ لَتُنَبِّئَنَّهُم لفظ دی اندر اللہ نے اگوں 40 سالاں دا سارا منصوبہ حضرت یوسف علیہ السلام نو سمجھا دیتا ہے. اے میرے نبی یوسف, ایک وقت آئے گا تو انہاں نو آپ انہاں دیاں انہاں کرتوتاں دیاں خبراں دیویں گا, جدا مطلب ہے کہ رب مینوں اس خوہ چوں کڈ لے گا, میں ایتھے مراں گا نہیں, مینوں موت نہیں آئے گی, مینوں کوئی جانور نہیں کھائے گا, میں پانی وچ نہیں ڈوباں گا, میں اس خوہ چوں نکل جاواں گا. پھر نکل کے رب ایک ویلے مینوں کسی ایسے مقام تے پہنچائے گا جدوں میرے بھرا سامنے کھڑے ہون گے تے میں انہاں نوں انہاں دے اعمال دیاں خبراں دے رہا ہوواں گا, انہاں دے سلوک دیاں خبراں دے رہا ہوواں گا. ہن اے تو سبق کی ملیا, درس کی ملیا. او مصیبتاں دے مارے لوگو, پریشانیاں دے مارے لوگو, دکھاں دے مارے لوگو, بھکھاں دے مارے لوگو, دنیا دے ستائے ہوئے لوگو, مہنگائی دے ستائے ہوئے لوگو, اور ظلم و ستم لوگاں دے سہن والیو, ایتھو اللہ نے مینوں تانوں ایک سبق دیتا ہے. جدوں دنیا دے اسباب مک جان, جدوں دنیا دے وسائل مک جان, جدوں دنیا دے اپنا حمایتی کوئی نظر نہ آوے, جدوں دنیا دے اپنا مددگار کوئی نہ دسے, جدوں دنیا دے اوتے اپنی حمایت کرن والا کوئی نہ دسے, جدوں دنیا دے اوتے دکھ ونڈان والا کوئی نہ دسے, جدوں دنیا تے پریشانیاں مکان والا کوئی نہ دسے, تے مایوس نہ ہونا. لا تقنطوا من رحمت اللہ, اللہ دی رحمت تو نا امید نہ ہونا. رات ادھی دا ٹائم ہوئے, تنہائی ہوئے, کسے ایسے جنگل بیابان وچ ہوویں, کسے ایسے میدان وچ ہوویں جتھے کوئی تیری مدد نو نہ پہنچ سکدا ہووے, جتھے کوئی تیری ہیلپ نو نہ آ سکدا ہووے, تو صدقے دل نال آواز عرش والے رب نو مار لے. اللہ جے خوہ وچ یوسف نال رابطے جوڑ سکدا, تینوں بھی پریشانیاں تو نکال کے آسانیاں عطا فرما سکدا. کیوں جی رب کام کر سکتا ہے کہ نہیں کر سکتا؟ یہ تو سبق ملیا نا, جدو دنیا چ کوئی حمایتی نہ لبے, وسائل نظر نہ آن, اسباب نہ دسن, پر کرنا کی ہے اللہ نال رابطہ جوڑ لینا ہے, رب نال تعلق اپنا قائم کر لینا ہے, اللہ نال اپنا تعلق جوڑ لینا ہے. پھر وہ کی کرے گا؟ او اللہ تیرے لئے منصوبے آپ بنائے گا, رب تیرے لئے پروگرام آپ ترتیب دے گا, تیریاں پریشانیاں بھی بکائے گا, اور تیریاں مصیبتاں دور کر کے رب آسانیاں پیدا فرما دے گا. اللہ اس سبق سانو یاد کرن دی توفیق عطا فرمائے. وہ اسی یہ سبق بھول گئے ہاں, یہ ہوئی وجہ ہے کہ ایس مہنگائی دے دور دے اندر کہ جدو ساڈے اتے بدترین طبقہ حکمرانہ دی صورت دے اندر مسلط ہو چکی ہے, حالے بھی سانو رب یاد نہیں ہوندا, حالے بھی ساڈیاں گلاں پتہ کی نے, فلانی پارٹی ٹر جائے تے فلانی آ جائے تے ملک صحیح ہو جائے گا, فلانی ٹر جائے تے فلانی آ جائے تے حالات بہتر ہو جائیں گے, فلانی پارٹی ٹر جائے تے فلانی آ جائے تے سوکھا ہو جائے گا, فلانی پارٹی آ جائے تے مہنگائی مک جائے گی. اور لوگوں سنو, چھٹتے ہوئے نہ پارٹیاں دیاں جانا, چھٹتے ہوئے نہ سیاست دانا دا کھتا,
چھڑ دیو انہاں بے ایماناں نال تعلق توڑ لو، آؤ عرش والے رب نال تعلق جوڑ لو۔ اللہ ذوالجلال دی قسم اگر آج بھی تسی اپنے رب نال تعلق جوڑ لو گے، اللہ انہاں مصیبتاں پریشانیاں چوں کٹ کے انہاں ظالماں دے ظلم تو بچا کے اج بھی تانوں نجات عطا فرما دے گا انشاءاللہ۔ اللہ سانو رب نال تعلق جوڑن دی توفیق عطا فرمائے، رب سانو او دے نال اپنا تعلق مضبوط بنان دی توفیق عطا فرمائے۔ اور چھڑ دیو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اے تواڈے مسائل دا حل نہ نون لیگ کولے، نہ تواڈے مسائل دا حل پی ٹی آئی کولے، نہ تواڈے مسائل دا حل پیپلز پارٹی کولے، نہ تواڈے مسائل دا حل کاف لیگ کولے، نہ تواڈے مسائل دا حل فوج کولے، نہ تواڈے مسائل دا حل امریکہ کولے، نہ تواڈے مسائل دا حل کسی اور بدبخت کولے۔ تواڈے مسائل دا حل عرش والے رب کولے، انہیں اودو کرنا ہے جدو تسی او دے قابل ہو جاؤ گے۔ آکھو گے جی کیویں قابل ہوواں گے؟ لو ذرا سنو گل آئی تے میں سنا دیاں۔ رب نے قرآن چکھیا ہے آج بھوکے مردے نہ پے، مہنگائی بڑی زیادہ ہے، کوئی شے ہاتھ پان نو جناب بندہ ہاتھ نہیں پا سکدا کسی شے نو، جیڑی شے نو ہاتھ پاؤ وہی ہاتھ نہیں لان دیندی۔ اے پتہ جے گل کی بنی ہے، من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشره یوم القیامۃ اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى۔ اللہ فرماندے نے جدو تسی ساڈے ذکر تو منہ موڑ لو گے، جدو تسی ساڈے ذکر تو اعراض کر جاؤ گے، ذکر کیے نماز ذکر ہے، قرآن ذکر ہے، رب دی یاد، اب مختلف اذکار جڑے نبی پاک نے دسے نے، فرمایا جدو تسی میرے رب دے ذکر تو منہ موڑ لو گے، قرآن تو منہ موڑ لو گے، میرے نبی دے فرمان تو منہ موڑ لو گے، جدو نماز تو منہ موڑ لو گے، فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، پھر اللہ نون لیگ کلے، پامے پی ٹی آئی کلے، پامے پی پی کلے، پامے جناب پی پی کلے، پامے بندہ کلے، او کوئی بھی شے تواڈے تے مسلط کر کے معیشتاً ضنکا تواڈا زندگی گزارنا حرام کر دے گا۔ وجہ کوئی بھی شے بن سکتی ہے، وجہ کوئی سیاسی جماعت بن سکتی ہے، وجہ کوئی پارٹی بن سکتی ہے، ڈالر اتے ٹر گیا ہے، ساڈی کرنسی تھلے آ گئی ہے، یہ ساریاں گلاں نے نا، یہ سارا کچھ پتہ جے کیتا کنے میں؟ بولو سارے بولو کون کردا ہے؟ تے پتہ کیتا کیوں ہے؟ اساں قرآن نو کھولنا چھڑ دیتا، اساں نمازاں پڑھنیاں چھڑ دیتیاں، اساں قرآن پڑھنا چھڑ دیتا، اساں قرآن سمجھنا چھڑ دیتا، اساں قرآن تے عمل کرنا چھڑ دیتا۔ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، رب نے ساڈے تے بدترین لوگ مسلط کر کے ساڈا زندگی دا گزارا تنگ کر دیتا۔ اور اگر انجی رہے نا حالے بھی بندے دے پتر نہ بنے، ایدہ اگلا پتہ ہے نتیجہ کی نکلنا ہے؟ اللہ فرماندے نے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، حالے تے دنیا جتوانو مہنگائی چکی جی پینے آنا بے، اگر تسی حالے بھی بندے دے پتر نہ بنے، حالے بھی نہ سمجھے، قیامت والے دن اسی انیاں کر کے اٹھاواں گے۔ پھر آکھے گا اللہ دنیا ہی تو میری بڑی بنائی سی، مینوں انیاں کیوں کیتا ہی؟ آواز آئے گی کذالک اتتک آیاتنا فنسیتہا، اور تیرے کول ساڈیاں ایتاں آئیاں سن، تو کدی انہاں نوں کھول کے ویکھیا، کدی انہاں نوں پڑھ کے ویکھیا، کدی انہاں نوں سمجھ کے ویکھیا، کدی انہاں تے عمل کیتا، کدی انہاں ول دھیان دیتا؟ تو ساڈیاں آیتاں نوں بھلا دیتا، اج اساں تینوں بھلا دیتا ہے، جا موجاں کر جتھوں لب دیاں اکھاں لے آ، جتھوں لب دیا بنائی لے آ، مار آواز اپنے سیاسی لیڈراں نوں جنہاں پیچھے تو کتاب و سنت دی مخالفت کردا رہے ہیں،
بلا اپنے قائدین نو، اپنے لیڈران نو، انہاں نو کہ میری بینائی لٹاؤ۔ کوئی لٹا سکدا؟ وہ انیاں نو کوئی بنائی رب تو علاوہ دے سکدا؟ خصوصاً قیامت والے دن جنہوں رب نہ کر کے اٹھائے انہوں کوئی سجاکھا بنا سکدا؟ نہیں بنا سکتا۔ یوسف علیہ السلام خوچ ڈگے نے تے تینوں سبق دے رہے نے، چھڑ دے دنیا دے اسباب اور وسائل دے، تکیہ نہ کر، بھروسہ نہ کر، بھروسہ کر نہیں اور سرش والے رب دی ذات تے کر جیڑا خوچ بھی یوسف نو کلیا نہیں رہن دیتا۔ خوچ سٹ کے نا تے ہن واپس مڑے، آکھن لگے باپ نو جا کے کہنا کی ہے؟ وچوں ایک سیانا پیا، انہیں کہا کہنا کی ہے؟ جو باپ نے آکھیا سی وہی بہانا بہترین ہے۔ باپ نے کی آکھیا سی؟ انی اخاف ان یاکلہ الذئب، مینوں ڈر لگدا ہے کدھرے بھیڑیا اینوں نہ کھا جائے، تے یہی بہانا بہترین ہے۔ ابے نو جا کے آکھاں گے ابا جی اسی ذرا کو بکریاں لے کے اگاں ٹر گئے، اسی ذرا کو دوڑاں شوڑاں لان لگ پے، تے یوسف نو اساں پایا سامان دے کول تو ایتھے دھیان رکھ، تے جدوں واپس آئے تے یوسف نو بھیڑیا کھا گیا سی۔ جیڑی گل ابے نے آکھی سی نا، ابے دے ذہن میں جیڑی گل سی اوہی سنا چھڑو، بہترین بہانا ہے۔ لو جی پروگرام سارا آندے نے بھیڑیا جے کھا گیا تے کوئی نشانی نشونی تے ابے نو وکھانی جے نا، تے یوسف علیہ السلام نو خوج سٹن تو پہلا چونکہ منصوبہ پورا سی انہاں دا، کرتا انہاں لا لیا تے بکری ذبح کر کے نا خون او دا لا کے بکری نو تے ٹر پے کہ چلیے ہن، تے آئے نے رات دے ٹائم، قرآن دے الفاظ نے نیرا پے گیا تے پھر آئے نے، کیونکہ نیرے چ دھوکھا دینا سوکھا ہوندا ہے، کیوں جی چن نے دھوکھا ایڈی چھیتی نہیں دیتا جاندہ، نیرے وچ دھوکھا دین والے نیرے دا کی کردے نے؟ انتظار، نیرا پہلے تے پھر سن لاواں گے، نیرا پہلے تے پھر ڈاکا ماراں گے، نیرا پہلے تے پھر چوری کراں گے، نیرا پہلے تے پھر بدکاری کرن جاواں گے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے نیرے دے شرور نے، اسے واسطے میرے رب نے سانو دو سورتاں سکھائیاں نے، کدے واسطے؟ انہاں نیریاں دے شر تو بچن واسطے۔ قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب۔ عرشاں والیا جدوں نیرا رات دا چھا جائے اللہ اس ویلے دے شر تو بھی اپنی رحمت نال بچا لے۔ نیرے دے شر بڑے ہوندے نے، نیرے دے اندر بڑے ظلم ہوندے نے، وہ اسے واسطے تسی آنے آؤ اے جہالت دے ہنیرے مکا دیو، کتاب و سنت دا سورج چڑھا دیو، اے کتاب و سنت دی روشنی پھیلے گی، ہنیریاں دے ظلم مک جان گے۔ بہرحال آندے نے رات نو ذرا لیٹ کر کے جانا ہے تاکہ ابا جی نو ساڈی مکاری دا پتہ نہ لگ سکے۔ واہ واہ، کوئی اگے شام و شام واپس ٹر جاندے نے، ہن کوئی کفتاں دا ویلا ہو گیا، کفتاں دا سمجھدے نا پنجابی دے اندر عشاء دا ٹائم ہو گیا ہے، تے ہن نیرا جدوں چنگا پھیل گیا ہے تے آئے نے پچھوں جناب کھیڑ دے لگے آندے نے، ہسدے لگے آندے نے، اپنے پروگرام دی کامیابی تے جشن مناندے لگے آندے نے۔ لو اج یوسف کولو جان چھٹ گئی تے اج یوسف نو باپ دیا نگاہاں تو دور کر دیتا ہے، ہسدے کھیڑ دے لگے آندے نے، تے جدوں پنڈ نیڑے آیا، جدوں محلہ نیڑے آیا، جدوں بستی سامنے نظر آئی، وجاؤ اباہم عشاء یبکون۔ مینوں ایتھے نا مولانا محمد حسین شیخ پوری کہو رحمت اللہ یاد آ گئے، تے ساڈے استاد حضرت شیخ حافظ الیاس اسری صاحب حافظہ اللہ جنہاں کو سا قرآن دی تفسیر سکھی ہے، اللہ انہوں نے صحت و ایمان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ میرے جننے استاد نے جنہ دی محنت اور دعاواں دا نتیجہ اج میں اس منبر تے کھڑا، ربا انہاں سارے جڑے زندہ نے انہاں نو بھی جڑے فوت ہو گئے نے اللہ سب تے اپنی رحمتاں نازل فرما۔ حضرات ساڈے استاد دسدے نے ہون تے کوئی دور تھوڑا جا کٹ گیا ہے، پہلا تھوڑے سال پیچھے ٹر جاؤ نا، جڑے پرانے بندے نے انہوں نے پتہ ہے باقاعدہ
پٹن والیاں بیبیاں ہوندیاں سن جنہاں نو باقاعدہ پیسے دے کے پٹن واسطے بلایا جاتا سی مرنے تے. ہے جے پتا کہ نہیں؟ بابیاں نو پتا ہوئے گا، بڑھیاں نو، جواناں نو نہیں پتا ہونا. باقاعدہ پنڈاں دے وچ ایسیاں پروفیشنل بیبیاں ہوندیاں سن جنہاں نو کسے مرنے ہوتے ادوں جہالت دے دور دے اندر جس میت ہوتے چوکھا پٹیا جاندہ سی نا، لوگ سمجھتے سن بلے بلے اے دی بڑی شان ہے، اے دے پٹیا چوکھا گیا ہے. ساڈے نبی نے کی آکھیا ہے کہ پٹنا نہیں، نوحہ کرنا نہیں، ماتم کرنا نہیں، سینہ چاک نہیں کرنا، اپنے سینے دے ہتھڑ نہیں مارنے، چہرے تے تھپڑ نہیں مارنے، وال نہیں نوچنے. اے ساڈے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آکھیا ہے. اور فرمایا جیڑی بی بی یہ کام کرے ہوتا ساڈے نال تعلق کوئی نہیں، ساڈے نال دا رشتہ کوئی نہیں، ساڈی امت نال دا رشتہ تعلق کوئی نہیں. یہ ساڈے نبی نے منع کیتا ہے. پر جاہل لوگاں دے وچ میں ادو لالے منہ سے ہونا سا ایتھے آن تو پہلا، ایتھوں جا کے تے واپس آن تو پہلا، سمجھ آ گئی جی نا؟ وزیرآباد جا کے تے واپس آن تو پہلا 2 سال میں لالے منہ سے گزارے. اوتھے ایک ساتھی او اہل حدیث سی تے پورے پنڈ وچ کلا ہی اہل حدیث سی، اودا کوئی فوت ہو گیا تے کہنے لگا جی میرا دل ہے کہ جنازہ ہوتا تسی پڑھاؤ، ساڈے پنڈ بندہ مواحد کوئی نہیں تے میں کسے مشرک کو جنازہ نہیں پڑھوانا چاہتا، پیراں کول میں نہیں جنازہ پڑھوانا، تے تسی ذرا آؤ جنازہ. اسی ٹر گئے جماعتی ساتھی کو 8-10 بندے گڈی تے لگے گئے. اسی پنڈ چ وڑے تے انج آواز آوے جویں کوئی او سور نہیں پھوک اج دے رودا کھول دے نے تے کئی گھگو وجاندے نے گھگو، او جویں گھگو دی آواز ہے نا انج دی آواز پنڈ چوں پئی آئے. میں پوچھیا جیڑا بھائی سانو لے کے جا رہے ہیں، میں کہا ایتھے گھگو پہ وجدے نے، دوپہر دا ٹائم ہے، اے کدے واسطے گھگو پہ وجدے نے؟ آندا آ جی گھگو نہیں وجدے، اے سپیشل انہاں پنڈاں دی ایک پروفیشنل عورت ہے جیڑی نوحہ کرنا سے بلائی جاندی ہے، اے او دی آواز ہے جیڑی محلے جو باہر جا رہی ہے. گھگو آنگو جناب چیخے پئی رولا پئی پائے. آخر کار اسی پہنچ گیا تے اکھی اساں جا کے ویکھ لیا. اے ہو جیاں عورتاں اج شاید کو گھٹ ہو گئیاں ہن، پہلا باقاعدہ پروفیشنل عورتیں ایسیاں ہوندیاں سن، انہاں نوں باقاعدہ بلایا جاندا سی. تے اے بیبیاں جدوں جاندیاں سن نا پچھوں کھاندیاں پیندیاں ہسدیاں کھیڑدیاں رولا پاندیاں ایک دوجے نوں چونڈیاں وڑدیاں نچدیاں ٹپدیاں جا رہیاں نے. تے جدوں محلے چ وڑن لگنا نا ادوں جناب او سر تے باواں تے ہتھڑ تے کپڑے جناب پھاڑ لینے تے بال نوچ لینے، پچھوں ہسدیاں کھیڑدیاں لگیاں آ رہی نے، کوئی چھولے کڑدی کھاندی آ رہی ہے، کوئی گنے چوبدی آ رہی ہے، کوئی مولیاں گاجراں پٹ پٹ کے کھاندی آ رہی ہے. تے جدوں پنڈ چ وڑنا پھر ہو دیاں آوازاں ہیں. اے فراڈیاں دا طریقہ پرانا لگا رہا ہے، دھوکھا دین والیاں دا طریقہ پرانا لگا رہا ہے. اے ہوئی کم یوسف دے بھراواں نے کیتا ہے، پچھوں ہسدے کھیڑدے لگے ہوندے نے. تے جدوں بستی دے نیڑے آئے نے نا وجاؤ اباہم عشاء یبکون، رات پہ گئی عشاء دا ویلا ہو گیا، ہنیرا چھا گیا، روندے آ رہے ہیں پٹدے آ رہے ہیں، سر دے اوتے نہ باواں رکھیاں نے. تے جدوں آواز حضرت یعقوب علیہ السلام نے سنی ہے نا تے دوڑ کے باہر نکلے. اے تے میرے ہی پتر اس ویلے واپس آندے نے، اج آئے لیٹ نے، پتہ نہیں انہاں نوں کی بن گیا. تے تڑکو تے گئی لگا سی نا یوسف نو لے گئے نے، اللہ خیر رکھے سلامتی نال واپس آ جائے. تڑکو تے گئی سارے دن دا لگا سی، غم تے گئی دن نو بڑا سی. تے اے جدوں باہر نکلے تے ویکھیا کی ہے، اے پتراں نے سر تے باواں رکھیاں نے، روندے ہوئے آ رہے ہیں. حضرت یعقوب علیہ السلام نے اگاں کو پوچھیا ہویا کی جے، رونا بند کرو، گل دسو کی جے، یوسف کتھے جے؟ ہن لگے جواب دے، نالے روندے نے پے، فراڈ لان لگے جے، دھوکھا لان لگے جے. اس واسطے ہر رون والا سچا ہویا کردا، اوے ہر رون والا حق تے ہویا کردا. میں پچھلے جمعے بھی دسیا سی اج بھی ایک ٹولا ایسا ہے وے جیڑا روندا تے پٹدا اور اپنے آپ نو حسین دا عاشق کہندا ہے. اوے خود ہی حضرت حسین دے قاتل نے اپنے قتل دے جرم نو چھپان واسطے پٹ رہنے، قیامت تک پٹ دے رہن گے. پر جیڑا انہاں حضرت حسین نو قتل کیتا ہے، اے قتل انہاں تو دھویا جا سکدا؟ اے قاتل نے حضرت حسین دے، اے ہوئی قاتل نے حضرت علی المرتضیٰ دے، اے ہوئی قاتل نے
حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے بہرحال اے روندے آئے. ابا جی نے پوچھا کی بنیا جے کیوں رو رہے ہو؟ ہم نے قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فاكله الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقين. ابا جی کی دسیے تانوں؟ اوے ہویا کی جے گل دسو. آندے نے ابا جی انا ذهبنا اسی ٹر گئے جنگل وچ نستبقو اسی دوڑ لا. اساں کیا اج وہی دوڑ لائیے بولا کیڑا کے لنگدا ہے. اسی دوڑنا لگ پے. وترکنا یوسف عند متاعنا تے یوسف چھوٹا سی اونوں اسی دوڑے شامل نہیں سن کر سکدے. تے ابا جی اونوں اساں با دتا سامان دے کول لے یوسف تو ایتھے ذرا دھیان رکھ اسی ذرا کوئی تھوڑی جی دوڑ لا کے آئیے. تے ابا جی جدوں اسی واپس آئے فرمایا پھر کی ہویا؟ فاکل الذئب واپس آ کے ویکھیا تے یوسف نو بھیڑیا کھا گیا سی. تے نال ہی ہن جھوٹیاں ہون دی ایک نشانی اور بھی سنو. پتہ کی آندے نے وما انت بمؤمن لنا ولو كنا صادقين. ابا جی سانو پتہ ہے اسی سچے بھی ہوئے تے تانوں ساڈی گل تے یقین نہیں ہونا. جھوٹے سن نا فراڈی سن باپ نبی نو دھوکا دے رہے سن دو نمبری کر رہے سن. تے اپنا یقین دلان واسطے کی آندے نے سانو پتہ ہے کہ تانوں ساڈی گل دا یقین پر گل اے کہ بھیڑیا انہوں کھا گیا. اج بھی آ جھوٹیاں دیاں نشانیاں اے ہی نہیں. او جی تسی پاویں یقین کرو نہ کرو اللہ دی قسم دا ریٹ ہے. ہم منڈی تے بازاراں وچ بیٹھے نے نا فراڈیے جیڑے 420 نمبر شے نو ایک نمبر کہہ کے ویچ رہے ہیں کہ نہیں؟ او بولو او دھوکھا دے رہے ہیں کہ نہیں؟ گورنمنٹ نے جڑی مہنگائی کیتی ہے سو کیتی ہے اینا کی نیگو کر چھڑی ہے. پٹرول مہنگا ہو گیا ہے کرائے بدا چھڑو تے پٹرول سستا ہو گیا تے کرائے کٹاندا تے کوئی نہیں. وہ گل سمجھ آئی جے کہ نہیں آئی؟ فلانی شے مہنگی ہو گئی ہے فلانی سامان دا ریٹ بتا دیا. اچھا ہن سستی ہو گئی ہے تے ہن دا ریٹ گھٹاندے کیوں نہیں؟ دھوکھا فراڈ. پھر مزید ہے کہ اس دھوکھے نو حلال کرنے واسطے ول پا پا کے مسئلے مولویاں کو پوچھنے. تے کئی میرے ورگے مولوی تھوڑے جا پڑھے انہوں نے گل سمجھ نہیں آندی وہ کہہ چھڑتے ہیں جائز ہے جائز حلال حلال ہے. ایک مولوی کو فتوا لب جائے پھر انی با چھڑتے ہیں او بھائی تو حرام کر او جی میں فلانے مولوی کو فتوا دیا. اچھا جے 20 مولویاں چو ایک نے حلال دا فتوا دے چھڑیا ہے تے انیاں نے حرام دا فتوا دیتا ہے. وہ ایک حلال دا فتوا دین والا تیرے واسطے مفتی ہے تے جڑے انی حرام کہہ رہے نے انہاں دا علم تینوں پچدا ہی نہیں. اپنے مطلب دے مسئلے کڈنے ہیں سی. سانو پتہ ہے ساڈے کو لوگ مسئلہ پوچھدے نے تے کئی ایسے بندے ہوندے نے سانو پتہ لگ جاندا ہے بندے دے گلاں باتاں تو پتہ لگ جاندا. او ساڈے کول مسئلہ پوچھ کے نا پھر مسئلہ اودے کلو بھی پوچھے گا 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 اودے کلو کسے پاسیوں مینوں میرے مطلب دا مسئلہ مل جا تے میں پھر ذرا پنگڑے پاواں. اللہ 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 سانو اس دھوکے دے فراڈ تو محفوظ فرما لے. اللہ سانو اس بے ایمانی تو محفوظ فرما لے. حضرت یعقوب علیہ السلام نو کی آندے نے پتر آ کے ابا جی انہوں بھیڑیا کھا گیا ہے تے نالے ابا جی گل اے وے وما انت بمؤمن لنا ولو كنا صادقین. سانو پتہ ہے اسی سچے بھی ہوئے تے تساں ساڈی گل مننی کوئی نہیں. سچے بھی ہوئے
یعقوب علیہ السلام کوئی عام آدمی تے نہیں سن، رب دے نبی سن. تاویل الاحادیث دا علم سپیشل رب نے یعقوب علیہ السلام نو سکھایا سی. جدو نہ کہ نا لو کنا صادقین، یعقوب علیہ السلام نو ادو ہی سج گئی بے ایمانی پہ کر دینے، فراڈی پہ لاندے نے، تاں ہی تے آندے نے نا لو کنا صادقین. اصل تانوں عربی تو واقفیت نہیں نا، تاں تانوں دا مزہ نہیں آیا. اللہ دی قسم سانو پوچھ کے ویکھو، لو کنا صادقین، لو دا مانا اگر، لو دا مانا تے اگر کدو بولیا جاتا ہے جدو گل شک وچ ہوے، جدو گل اچھی بولو اور قرآن سمجھو. لو ادو بولیا جاتا جدو گل شک وچ، اگر اگر انج ہویا، اگر انج ہویا، پتہ پکی گل نہیں، اگر انج ہویا. تو یعقوب علیہ السلام بڑے دانا سن، انہاں کہا جڑی گل اگر آ گئی ہے نا، اے دا مطلب ہے انہاں بے ایمانی کیتی ہے. اے یوسف نو آپ کدھر ٹھکانے لا نا تے مینوں آ کے ہن فراڈی پہ لانے. اگر اسی سچے بھی ہوئے تو تانوں ابا جی یقین نہیں ہونا ساڈی گل دے. اچھا وہ بھیڑیا کھا گیا انہوں، یہو جی بھیڑیا کھا گیا، وہ کوئی نہ کوئی شاید بچی ہوئے گی. وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ، اللہ نے جھوٹا خون قمیض اتے لا کے لے آئے. کیڑا خون؟ اوچی بولو، جھوٹا خون حضرت یوسف دے کرتے نو لا کے لے آئے. وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ، جھوٹا خون قمیض اتے لا کے لے آئے. تے لے آگے نا حضرت یوسف علیہ السلام دا کرتا باب یعقوب دے اگے پیش کر دیا. دیکھو نا آ سارا خون بھیڑیے دا لگا جے. تے حضرت یعقوب علیہ السلام نے کرتا کھولیا، کرتا کھولیا، باواں بھی سلامت نے، گھیرا بھی سلامت ہے، اتوں بھی سلامت ہے، تھلیوں بھی سلامت ہے. تے یعقوب علیہ السلام سمجھ گئے اینو اللہ دے بنائے بھیڑیے نہیں کھادا، اینا بھیڑیاں کسے پاسے ٹھکانے لا چھڑے ہیں. جے اللہ دا بنایا بھیڑیا کھاندا، وہ ایڈا سیانا بھیڑیا ہلے تک نہیں جمیا جیڑا کھان تو پہلا انہوں آخر لا قمیض میں تینوں کھانا ہی، اور لا کرتا میں تینوں چک مار نہیں. وہ کئیاں نو کتے بہ جاندے نے نا، بہ جاندے نے، بڑے بڑے لوکاں نے پالے نے، آندے نے جی بڑا سیانا کتا ہے، پوری رکھوالی رکھ دے. اے ایڈا سیانا کتا ہو کے بھی جے کسے نو پوے تو انہوں پہنا آندہ کپڑے لا لے. ہائے ہائے ہائے. حضرت یعقوب علیہ السلام کرتا بہندے نے تے نالے وہ گلاں ساریاں ذہن وچ نے. کیڑیاں؟ 11 ستارے، ایک چند تے ایک سورج مینوں سجدہ کر دے نے. تے سجدہ تے ہالے ہویا نہیں تے یوسف نو بھیڑیا کیویں کھا سکدا ہے؟ ہالے سجدہ نہیں ہویا، یوسف نو بھیڑیا کیویں کھا سکدا ہے؟ یقین دی گل ہے نا، گل یقین دی مینوں یاد آئی ہے، میں سنا جاں. میرے ایک نبی دے صحابی جدو میرے پیغمبر علیہ السلام ہجرت کی تھی ہے نا، تے اے پیچھا کرتے آئے میرے پیغمبر علیہ السلام دے، تے انہاں نے میرے نبی نو پا لیا. تے آپ فرماندے نے آپ نے اللہ کو دعا کی تھی تے انہاں دا گھوڑا زمین وچ دنس گیا. تے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم دعا کرو اللہ مینوں ایتھوں نجات دے دے تے میں وعدہ کرنا واپس ٹر جاں گا تے کسے نو ایتل آن بھی نہیں دے آنگا. آپ نے دعا فرمائی، گھوڑا باہر نکل آیا، وعدے دے مطابق واپس ٹر گئے. تے واپس مڑن لگے تے آپ فرماندے نے جنیا گل سن جا جی، فرمایا کو ویلا آئے گا کسرا دے کنگن تیرے ہتھاں چ پہن گے، کسرا دے کنگن تیرے ہتھاں چ پہن گے. اللہ دے نبی فوت ہو گئے. ایمان دے یقین دی گل سنانا گا، تہاڈا بھی یقین جویں دا ہے نا سانو پتہ ہے، اینج فٹا فاٹی رڑدا جاندا یقین ہو لگا جاندا جے بیا ذرا کو مشکل آ جائے تے یقین نظر ہی نہیں آوندا. اللہ دے نبی فوت ہو گئے، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ بھی فوت ہو گئے. حضرت عمر دا دور آ گیا، بیمار ہو گئے، بڑے شدید بیمار ہوئے.
تے لوکی پتہ لین آئے، لوگاں دا خیال ایسی کہ ہونے فوت ہو چلے نہیں، یا فوت ہو گئے نے، غشی تاری ہوئی ہے بے ہوش نے، تے ہوش آیا تے ویکھیا لوگ دوالے کٹھے ہوئے، آندے نے تسی کی سمجھتے ہو میں مر چلا، اور تانوں کی خیال ہے کہ میں نے موت آ چلی ہے؟ سنو میں حالے نہیں مرنا۔ اے جی تانوں کیویں پتہ ہے کہ تساں حالے نہیں مرنا؟ فرماندے نے میرے سونے نبی نے آکھیا سی کہ ایک ویلا آئے گا کسرا دے کنگن تیرے ہاتھاں چ ہون گے، حالے تک میرے ہاتھ چ کسرا دے کنگن نہیں آئے، جب تک آ نہ جان میرا ایمان ہے مینوں موت نہیں آ سکتی۔ میرے نبی دا فرمان غلط نہیں ہو سکتا، حالے میرے ہاتھ کسرا دے کنگن آئے نہیں، مینوں موت کیویں آ سکتی؟ میں نہیں مرنا۔ ٹھیک ہو گئے، چند دن لنگے، ٹھیک ہو گئے، طبیعت ٹھیک ہو گئی، اٹھ کے ٹرن پھرن لگ پے۔ پھر حضرت عمر دے دور حملہ کیتا، کسرا تباہ ہویا، مال غنیمت آیا، تے کنگن حضرت عمر نے انہاں دے ہاتھ پڑھائے، لو جناب اے کنگن تواڈے ہی سے آئے نے، ہاتھاں دے کنگن پائے نے، فرماندے نے اج میرے نبی دیاں ساریاں گلاں پوریاں ہو گئی۔ حضرات ایمان دے یقین پیدا کر، جویں نبیاں نے یقین بنایا، جویں نبیاں دے صحابہ نے یقین بنایا۔ اوے آندے نے پیر کامل نہیں ہوندا، یقین کامل ہوندا ہے۔ تو رب تے یقین دے کر ذرا کو، تیرا یقین ہی کوئی نہیں، ڈاواں ڈول لگا پھرنا ہے۔ اب میں تے کئی دفعہ آکھیا، کئی ساڈے کول مریض آندے نے، انہاں نوں آکھیے نا فلانا وظیفہ فلانی ہے تو پڑھو اللہ شفا دے دے، پتہ کی آندے بڑے مولوی جی وظیفے پڑھے نے، چلو تہاڈا بھی پڑھ کے ویکھ لینے ہاں، پڑھ کے ویکھ لے۔ یقین تے ہے ہی کوئی نہیں، یقین ہے ہی کوئی نہیں۔ اللہ سانو اپنے رب تے یقین پختہ بنان دی توفیق عطا فرمائے۔ حضرت یعقوب علیہ السلام نو یقین سی تاریاں نے یوسف نو سجدہ کرنا، سورج تے چند نے بھی سجدہ کرنا، تے سجدہ ادو کرنا جدو یوسف نے اس مقام تے پہنچنا، تے بلا بھیڑیا کیویں کھا سکدا یوسف نو؟ اے ساریاں گلاں ذہن وچ نے، تے بھراواں دا حسد بھی حضرت یعقوب علیہ السلام دے ذہن وچ، تے کرتا بھی سلامت آ گیا، بھیڑیے نے خراش تک کرتے تے پیدا نہیں کیتی، اے بھی جناب سلامت آ گیا۔ تے حضرت یعقوب علیہ السلام ایک کرتا ویندے نے تے کی آندے نے، قال بل سولت لكم انفسكم امرا فصبر جميل والله المستعان على ما تصفون۔ کرتا ویکھ کے نا تے آندے نے بل سولت لکم انفسکم امرا، اور میرے او پترو مینوں پتہ لگ گیا ہے تساں کولوں ہی کہ گل کر لئی ہے، تسی کولوں ہی کوئی گل بنا کے لے آئے ہو، تے میرے او پترو مینوں اگے ہی شک سی، مینوں اگے ہی تڑکو لگا سی، میں تاں ہی اپنے پتر نوں نہیں سا گھلدا، مینوں پتہ سی تساں کوئی نہ کوئی کارنامہ انجام دے چھڑنا، تے ہن تسی کر آئے ہو، تے میرے او پترو ہن میری گل سنو، میں کی کرنا ہے؟ اے ابا جی تسی کی کرن لگے ہو؟ فصبر جمیل، فصبر سارے بولو فصبر، ہن مینوں صبر جمیل ہی کافی ہے، ہن مینوں صبر جمیل ہی کافی ہے۔ اچھا ایتھے میں کوئی اور گل سنا دیاں، اے جڑیاں کتاباں نے نا سابقہ کتاباں، تلمود ہو گئی، تورات انجیل وغیرہ، جیڑی انہاں عیسائیاں یہودیاں نے کول لگی پھردی ہے، اے دے اندر جیڑی گپ انہاں بے ایماناں نے ماری ہے نا نبی یعقوب علیہ السلام دے بارے، میں پچھلے جمعے بھی دسیا سی یوسف علیہ السلام دے بارے بھی گپ انہاں نے ماری ہے کہ یوسف علیہ السلام بھراواں نوں واجاں پہ مار، ہائے او میرے بھراوا، ہائے او میرے بھراوا، ہائے نہیں میری مائیں، ہائے میرے ابا۔ اے نبی یوسف دے شان دے خلاف نہیں ہے گل، ہوئے اللہ دا بنن والا نبی تے واجاں بھراواں نوں تے ماں مری نوں ماردا رہے، اے قرآن دی تعلیمات دے خلاف ہے۔ ایتھے بھی گل سن لو، انہاں لکھیا اپنی کتاباں چ، اے نبی دی توہین کرنا انہاں واسطے معمولی بات ہے، اے نبیاں دے متعلق یہو جیاں گلاں یہودی عیسائی لکھدے رہندے نے جنہاں چ انبیاء دی توہین ہوے، آندے نے
ایک گل سن کے نا کہ بھیڑیا کھا گیا ہے تے یعقوب علیہ السلام غش کھا کے ڈگ پے، غش کھا کے ڈگ پے تے ڈگے رہ تے کدھرے جا کے ہوش آیا تے ہوش آیا ہائے یوسف تے ماتم کرتے رہے کوئی 40 دن یعقوب علیہ السلام ماتم ہی کرتے رہے۔ اے ماتم والے ٹولے نو ایتھوں ہی تے دلیلاں لبدیاں جے، ماتم کرتے رہے۔ رب دا یہ گل کتھوں آئی ہے؟ تلمود وچوں، ہیں یہ گل کتھوں آئی ہے؟ بائبل وچوں۔ تے جیڑا رب دا قرآن ہے آ مقدس کلام، یہ کیڑی گل آئی ہے؟ جدو پتہ لگا نا انہاں نے کوئی کارنامہ انجام دے چھڑیا، یوسف نو کدھر ٹھکانے لائے نے تے پٹے نہیں، ماتم نہیں کیتا، غش کھا کے نہیں ڈگے، ہاں نہیں کیتا، رولا نہیں پایا، واویلا نہیں مچایا، ماتم نہیں کیتا، رخسار نہیں پٹے، بال نہیں نوچے، کپڑے نہیں پھاڑے، بلکہ کی آمنا نے فصبر جمیل، مینو صبر ہی اچھا ہے، مینو صبر ہی اچھا ہے۔ اور مینو دسو یہ سارا کچھ پٹ پٹا کے تے پھر بندہ آکھے مینو صبر ہی اچھا ہے، وہ گل بننے چاہتی ہے؟ دسو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن لنگ دینے پہ ایک بی بی قبر تے ڈگی ہے تے ہاں کر کے رو رہی ہے تے میرے نبی آندے نے اسبری، بی بی صبر کر، بی بی صبر کر۔ تے اینے اوتا منہ چوکے بیبیاں جدو روندیاں ہون نا تے نہیں ویندیاں اگے خسم ہے، اگے پیو ہے، اگے ماں ہے، سمجھان والا کون ہے، نہیں ویندیاں انی پا کے بس روئی ہوندیاں نے۔ تے بی بی نے سر سٹیا تے نے نہیں ویکھیا کہ مینوں سمجھان والا کون ہے، تے آندی ہے جا وے جا، تیرے دل تے کوئی وجی ہوے سٹ تے میں ویکھاں تو کیویں صبر دیاں تلقیناں کرنے۔ اونوں کی پتہ سی کہ اے مینوں کہن والا بڑیاں سٹاں سہ کے مکیوں نکلے ہے، بڑے پہاڑ سہ کے نکلے آ ظلم دے۔ اللہ دے نبی نے سمجھیا کہ ہون اینو سمجھ گل دی نہیں آئی تے مزید سمجھانا درست نہیں، ایویں کو ہور گل کرے گی تے ایمان تو جاندی رہے گی۔ میرے نبی اگا ٹر گئے تے پیچھوں کسی آ گیا مائی پتہ ہی ایڈا کھروا جواب کینوں دیتا ہی؟ نہیں میں تے ویکھیا ہی نہیں، یہ تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لو اینو ہن ہاتھی پیری پے گئی نسی تے میرے نبی گھر وڑدے رہے بہ تے آ کے آندی ہے سونیا مینوں پتہ نہیں لگا، میں مدہوش ساں غم دے اندر، میرے کولوں گھروے لفظ نکل گئے نے، سونیا مینوں حکم دیو میں صبر کرنی ہاں۔ فرمایا بی بی صبر عند الصدمۃ الاولی، اور صبر تے اودوں ہوندا جدوں سٹ وجدی ہے، رو پٹ کے ہون آکھیا اچھا پھر میرا صبر ہی صحیح، او کدا صبر ہویا؟ صبر اودوں ہوندا جدوں پہاڑ ظلم دا سر تے وجے، پھر بندہ سہ جائے انہوں صبر کہندے نے۔ یعقوب علیہ السلام نے رونا نہیں پایا، واویلا نہیں پایا، ماتم نہیں کیتا، پٹے نہیں، گریبان چاک نہیں کیتے، بال نہیں نوچے، کی آکھیا فصبر جمیل، صبر ہی اچھا ہے، صبر ہی اچھا ہے۔ تے نال ہی پتہ کی آندے نے؟ آندے نا میرے پترو میں تے تانوں کو خیال ہوے کہ میں تواڈے کے روواں گا، لے آؤ میرا پتر لب کے لے آؤ، نہیں، واللہ المستعان علی ما تصفون، اے جیڑی کارستانی تسی کیتی ہے تے سنا رہے ہو نا، اے دیتے میں اپنے رب کولو ہی مدد منگنا، کیونکہ وہی اس لائق ہے کہ وہ دے کولو مدد منگی جائے۔ نبی یعقوب علیہ السلام نے دسیا سٹ جنی مرضی پیڑی لگے، آواز کنوں مارنی ہے؟ سارے نہیں بولے اے آواز کنوں مارنی ہے؟ اللہ نے۔ یہ صرف نبی یعقوب علیہ السلام دا عقیدہ نہیں، ہر نبی دا ہی کردار ہے۔ نبی ایوب علیہ السلام اور بیمارو تے پریشانوں آذرا دھیان کرے آج، نبی ایوب علیہ السلام 18 سال ہو گئے نے بیمار نے، کنے سال؟ 18 سال، تے بیماری دا عالم ہے، سارے پنڈ دے لوگ چھڑ گئے نے، بیویاں ساریاں مک گئیاں، اولاداں ساریاں مک گئیاں، مال ڈنگر سارا ختم ہو گیا،
تے میرے نبی ایوب نے آواز جدوں بھی ماری ہے. کنوں آواز ماری ہے؟ قرآن کہندا ہے حضرت ایوب علیہ السلام نے رب نو پکاریا نا، یقین آندے نے وَأَيُّوبَ إِذْ نَادَى. سارے بولو حملہ اے رباہو دی ذرا سارے دی آواز ہونی چاہیے. ایوب اذ نادى رباہو، سارے بولو. 18 سالاں دا بیمار نبی پکار دے تے کنوں؟ تے تینوں 2 سال آرام نہ آئے تے تیجے سال تو قبر تے جا ٹیری تے ڈگنا ہے. ایک دن ایک دوست آندا چلیے دولے شاہ تے ویکھ کے دے آویے کی ہوندا ہے. ٹر گیا سی تے اوتھے اندر گئے نا قبر تے جتھے قبر بنی ہے بابے دی، اوتھے ایک لاٹو جیا بنیا پتھر دا کڑیا پیا وڈا سارا. او اسی ایک پاسے کھلو کے ویکھی آویے تے جیڑا آوے او لاٹو پھڑے تے جیوں لگے سر تو کمان تے پیراں تک سارے جسم تے پھیری آوے. او 2-3 نو پھیر دیاں اساں ویکھیا تے ایک نو میں کھلار لیا. طبیعت تو مجبور بندہ ہو ہی جاندا ہے نا. ایک نو کھلار لیا. میں کہیا اے ماشاءاللہ لاٹو جیڑا پھیریا جے یہ کیڑی شے؟ یہ بزرگاں دی کرامت ہے، پتھر بڑا مبارک ہے. میں کہے کردا کی ہے؟ یہ سر تو پیراں تک پھیر لو تے سارے جسم میں شفا مل جاتی ہے. میں پھر آکھیا ادو جدو میں جمعہ پڑھایا واپس آ کے میں کہ ایویں ایڈے ایڈے ہسپتال بنا دے ہو، کوئی لاٹو ہی بنا بنا رکھی آؤ تھان تھان دے پھیری آؤ تو ٹھیک ہوندے جان گے. باہر مانجیاں دا ڈھیر لگا اور میں کیا ایک بھائی نو پوچھا بھائی مانجے اتنے بڑے نے یہ کی چکر؟ آندا ہے بزرگاں دی کرامت ہے، باہروں بازاروں مانجا لو تے لے آ کے اتنے بزرگاں دی قبر مبارک دے دوالے پھیرو، اتنے مانجا پھیری آؤ سارے جسم دے موقع شوقے چڑھ جاندے نے. انا للہ و انا الیہ راجعون. اے اور کنا کو تو امیداں لا کے بیٹھے اور پڑھیا لوکا کنا کو مدداں منگدا پھرنا ہے جڑے آپ قبر وچ ٹر گئے نے، مڑا مٹی تھلے دفن ہو گئے نے. او بار سن تے اپنی بیوی نو ایک پتر دے نہیں سکے، ہن قبر وچ ٹر گئے نے تے پورے پاکستان نو پتر پہ دیندے نے. پتا جے بابے علی اجویری دی اپنی کوئی اولاد بے اولاد مر گئے تے ہن سارے پاکستان نو پتر پہ دیندے نے. انا للہ. نبی ایوب 18 سالہ دا بیمار پکاریا کنوں میں؟ اذ نادا ربہ. اللہ تینوں پکارنا. ایوب کی آنا رب انی مسنی الضر وانت ارحم الراحمین. اللہ بڑی دیر ہو گئی ہے بیمار تے ربا ان کو شفا والی کو رونق بخا دے نا. اللہ فرماندے نے فاستجبنا لہ. جدو انہیں سانو آواز ماری نا کی آکھیا ربہ. بولو ربہ کی آکھیا ربہ ایسا کیا کیا فاستجبنا لہ. اور ایوب تو سانو آواز ماری ہے اساں تیریاں قبول کر لیاں نے. آ تیریاں اڈیاں تھلے اساں چشمہ جاری کر دیتا ہے، چشمے دا پانی پی اندر دیاں بیماریاں مک جان گیاں، اتے پا تے باہر دیاں بیماریاں ختم ہو جان گیاں. ایک نبی ٹر گیا جیلے. ہائے ہائے کتھے ٹر گیا؟ جیلے. تے جیل بھی ایسی کہ آج تک دنیا نے ہو جی جیل بنائی نہیں. کیڑی جیل؟ 7 سمندران دے تھلے وڈی ساری مچھی دے پیٹ دے اندر جتھے کسے دی پہنچ ہن کیڑی مچھی نو لبدے پھرن گے کتھے بڑے ہے. اے نبی کیڑا؟ یونس علیہ السلام نبی مچھلی دے پیٹ بڑی وڈی جیل ہے تے پانیاں دے تہ وچ. اللہ نے کہا زمین دے نال جا کے لگ جا، لگ گئی ہے آرام نال کیونکہ اندر اللہ دا نبی ہے. تے نبی نو ہوش آیا نا تے ذرا کو ہوش آواز سنبھلے تے کی آواز ماری وَالظَّنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا. حضرت یونس علیہ السلام نکلے غصے نال نکلے مچھلی دے پیٹ ٹر گئے تے پھر اپنے رب نو آواز ماری اذ نادا ربہ اللہ الہ الا انت سبحانک
انی کنت من الظالمین۔ اللہ فرماتے ہیں وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ اس جیل دے اندر نبی یونس نے آواز ماری تے کنوں ماری؟ اللہ الہ الا انت، اللہ الہ۔ انہاں جیلاں وچوں اللہ نجات تو ہی دے سکنا ہے۔ ساڈی ایک بی بی ڈاکٹر رافیہ، انہوں ظالم امریکی قید کیتا ہے، ظلم و ستم کر رہے نے، دعا کرو ہاں جس رب نے یونس نبی نو مچھلی دے پیٹ وچوں رہائی دیتی ہے، اللہ ڈاکٹر رافیہ نو امریکی جیل وچوں رہائی عطا فرما، اللہ انہوں نجات انہاں ظالماں دے ظلم تو عطا فرما۔ اے جڑے بدبخت جنہ تے امیداں اسی لا کے بیٹھے ہیں، اے تے آپ ویچن والے نے، اے تے آپ قید کروان والے نے، انہاں کول کوئی امید نہیں۔ اور آج کل سوشل میڈیا تے بیان پہ چل دے ہو ایک امریکن بی بی دا، وہ آندی ہے دور نواز شریف میں جدو ساڈا صدر اوباما ختم ہویا ہے، اساں انہاں نوں آکھیا سی کہ بی بی اپنی واپس لے لو، انہوں نے کوئی دلچسپی نہیں وکھائی، اسی بھی چپ کر گئے ہوں۔ یہ نہیں چاہتے کہ کوئی مسلمان ماں بہن کوئی بندہ کافراں دی قید وچوں چھٹ جائے۔ دعا کرو اللہ چھڑا دے، اللہ انہوں نجات عطا فرما، ربا انہوں پاکستان واپس لے جا۔ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ نے، پکاریا کنوں نے؟ تے نبی زکریا بڈھے ہو گئے نے، نبی زکریا بڈھے ہو گئے نے، تے اولاد کوئی نہیں، او بے اولادو، اولاد کوئی نہیں۔ اوے اولاد دی خاطر جگہ جگہ تے جا کے سر کسان والے ہو، سنا نبی زکریا بڈھے ہو گئے نے، اولاد کوئی نہیں۔ رب کہندا ہے ساری عمر اولاد واسطے آواز ماری ہے تے کنوں؟ ہنالک دعا زکریا ربہ قال رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ عرشاں والیا میں بڈھا ہو گیا پر میرا یقین ہے جے تو اولاد دینا چاہیں تے روک تینوں کوئی نہیں سکدا، اللہ مینوں پاک اولاد عطا فرما دے۔ اولاد لئی نبی نے آواز ماری تے کنوں؟ جیل چو قید تو نجات واسطے آواز ماری تے کنوں؟ اللہ نو۔ جے رزق واسطے نبیاں آواز مار دے نے، موسیٰ علیہ السلام نے آکھیا اللہ میں ایتھے کوئی شے نہیں ہوں، ایتھے آ گیا ہاں جتھے مینوں جاندا ہی کوئی نہیں، مصروں نکلیا مدین آ گیا پہچاندا ہی کوئی نہیں، ربا بھوک بھی بڑی لگی ہے تے چھت بھی چاہیے رہن واسطے، تے آواز کینوں مار دے نے؟ رب ہاں کی آندے نے؟ رب بولو بولو کی آندے نے؟ رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ تیری خیر دا میں موسیٰ محتاج ہاں، اللہ میں موسیٰ تیری خیر دا روٹی بھی چاہی دیئے مکان بھی چاہی دے تے روٹی پکان والی بھی۔ یہ تو صرف موسیٰ علیہ السلام نے روٹی منگی تے مکان منگیا، رب نے آگیا موسیٰ ٹور میں روٹی بھی دیاں گا، مکان بھی دیاں گا، کاروبار بھی دیاں گا تے روٹی پکان والی بھی دیاں گا۔ آواز کنوں ماری موسیٰ علیہ السلام نے؟ اللہ نو۔ اوہ نبی یعقوب نے بھی اس دکھ دے ویلے آواز کنوں ماری ہے؟ فصبر جمیل واللہ المستعان۔ اسامی اوکھے ویلے آواز کنوں مارنی ہے؟ سارے بولو کنوں مارنی ہے؟ گھوڑے شانو آوازاں مارنیاں، بلے شانو آوازاں مارنیاں، دولے شانو پکارنا، سائیں سہیلی سرکار نو آواز مارنی، پانچ تن پاک نو آواز نہیں دینی، یا رسول اللہ مدد نہیں آکھنا، یا علی مدد نہیں آکھنا، یا پانچ تن پاک مدد نہیں آکھنا، یا پیر عبدالقادر جیلانی مدد نہیں آکھنا۔ اوے مرتے بھی ہو وہ تے کوئی آواز دینی ہے، یا اللہ مدد، یا اللہ
اللہ اس مردے ویلے بھی اگر مشکل چو نجات دینی ہے تو ہی دینی ہے. فصبر جمیل، مینو صبر اچھے، واللہ المستعان علی ما تصفون. اے جو کچھ تسی کہانیاں سنا رہے ہو نا، یہ تے میں اللہ کو مدد منگنا. حضرات رب نے قرآن دسیا تے میرے نبی نے حدیث دسیا، صبر ایک ایسی چیز ہے یہ رب دی مدد آتی ہے. صبر نال رب دی کی آتی ہے؟ آخری گل سناواں تے بعد ختم کرو. اگر اللہ دی مدد چاہتے ہو تو کی کرنا پائے گا؟ آکھو گے کتنے لکھے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اور قرآن پڑھیا کرو میرے نال نال، انشاءاللہ تمہیں یاد ہو جائے گا. اے ایمان والیو، اللہ کی حکم ہے استعینوا بالصبر والصلاۃ. اگر رب دی مدد چاہتے ہو تے صبر کرو تے نماز پڑھو. اے دو کام کر لو، صبر تے نماز. بولو صبر تے نماز، تے پھر کی ہوئے گا؟ ان اللہ مع الصابرین. صبر کرنا تہاڈا کام ہے، تہاڈی مدد کرنا عرش والے رب دا کام ہے. ایسے اس پارے ایک ہے چھڑ کے اگے وبشر الصابرین. وبشر، سارے بولو وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون. اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اے جڑے صبر کرنے والے نے نا، انہاں نوں بشارت دے دیو. کی دے دیو؟ سارے بولو کی دے دیو؟ خوشخبری دے دیو. اللہ کیڑے صبر کرنے والے؟ فرمایا جنہاں نوں دکھ آوے، تکلیف آوے تے روندے پٹدے واہ ویلا نہیں کردے، بلکہ کی آندے نے انا للہ و انا الیہ راجعون. اے پڑھ دے نے تے صبر کردے نے، انہاں نوں بشارت دیو. اللہ کا دی؟ فرمایا ایک تے میری جنت بشارت دیو. اے جڑا صبر کردے انا للہ پڑھدا میں جنت وچ ایک محلے دے واسطے بنا چھڑنا تے او دے اوتے لکھ دینا بیت الحمد. کی لکھ دینا؟ اے جڑا مشکل ویلے بھی میری تعریف کر رہا سی، اے او دا کار ہے، میں محل بنا دینا. اللہ اور کا دی بشارت دیئے؟ فرمایا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ. انہاں نوں بشارت دیو صبر تسی کر لو، رحمت تے مہربانی دے دروازے میں تواڈے تے کھول دیواں گا. واولئک هم المہتدون، ہدایت یافتہ بنا دیاں گا. حضرات حضرت یعقوب علیہ السلام نے کی کر کے بخایا؟ صبر. فصبر جمیل. مدد کدے کولوں منگی ہے؟ واللہ المستعان علی ما تصفون. صبر کیتا، مدد منگی تے 3-4 میل تے کھوہ دے اندر یوسف نبی پے نے تے نبی یعقوب نو پتا. سارے بولو پتا. اور جے پتا ہوندا تے فصبر جمیل آندے نہیں، انہاں پتراں نو اگے لاندے چلو اے مینوں پتا کتھے وے، چلو کڈ کے لے آویے. اے جی گل ہے نا. پر نبی یعقوب نو پتا کیوں نہیں پتا لگا؟ ایتھوں گل انشاءاللہ اگلے جمعے ڈوراں گے بشرط زندگی واسے. سبحان ربی کرو. امیر حمزہ کتھے؟ ادھر آؤ، اے سپیکر تے آئے. سنا فٹافٹ جلدی کرنا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق
فسيكفيكهم الله وهو السميع العليم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون صدق الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اے بچہ جن نے آخری سبق سنایا یہ حفظ مکمل ہو گیا الحمدللہ. دعا کرو اللہ انہوں استاداں واسطے والدین واسطے اور تواڈے سارے واسطے صدقہ جاریہ بنائے. یہ حفظ دے اندر تواڈا بڑا کردار ہے, تواڈا بڑا عمل دخل ہے. اس بچے نے انشاءاللہ حفظ مکمل کیتا ہے. یہ ایک ایک حرف دا جڑا اجر ہے وہ تانوں سارے مل رہا ہے انشاءاللہ. کیونکہ یہ صبح دوپہر شام کھانا جڑا کھاندا ہے وہ دے وچ تہاڈا حصہ ہے. اے پکھے تھلے بیٹھ کے پڑھدا ہے, اس پکھے دے چلنے وچ تہاڈا حصہ ہے. آ ویکھو نا تساں پیسے دیتے سن صفاں واسطے, آ وچ گئیاں نے نا, تھلے بھی وچ گئیاں نے, اُتے بھی وچ گئیاں. 1,85,000 دیاں صفاں آئیاں نے, یہ تساں دیتے سن صفاں آ گئیاں نے. انہاں صفاں تے بچے بیٹھ کے پڑھدے نے, یہ دے وچ تہاڈا حصہ ہے. انشاءاللہ ایک ایک حرف دے بدلے تانوں اللہ اجر عطا فرمائے گا. اللہ قبول فرما لے, اللہ تواڈے ساریاں دیاں محنت کاوشاں قبول فرما لے. اے کسے رکا کے لیا, گرمی بڑی ہو گئی ہے, اے سی چلا دو. میرے خیال ہے تواڈے سارے نال چوکھی گرمی مینوں ہی لگی ہے. تسی تے سکے پے ہو, میں ویکھو نہا کے تاں تے چلا لینے اے سی. اونج ایک گل تھوڑی جی میں کرنا چاہنا. اج ہے سی ارادہ چلان دا, پھر میں آخیا چلو ہالے رہن دیو, ہو سکتا ہے کسی ساتھیوں نوں گرمی نہ لگتی ہوگی. اصل دے اندر ہالے اے سی نہیں چلے تے آپ بل اج جمع کروانے نے, تقریباً کوئی 36-37 ہزار روپیہ بل آیا ہے بغیر ایسیاں تو تے سولر چلن دے باوجود. سولر ساری دیہڑی چلدا ہے, اس دے باوجود جڑا نا 35-36 ہزار روپیہ بل بجلی دا آیا ہے ماشاءاللہ. تے یہ جدو اے سی چلنے نے تے انہوں دون کر لو, ہاں یہ 60-70 ہزار تے ٹر جانا ہے. تے اے سی انشاءاللہ جی اسی اج ہی چلا دینے ہیں, پر بل آپاں ساریاں دینا ہے انشاءاللہ. دیو گے نا؟ میں تو تسی اے سی دی بال ہے کہ باہر نکل جاؤ تو مگروں پھسیا میں ہوں. ہاں جی, اللہ تم جزائے خیر دے. ویسے اج تک تو سا ماشاءاللہ بڑا بھرپور تعاون کیتا ہے. کنڈ نہیں جے بکھائی تو انشاءاللہ چل جان گے جی اے سی. اج بھی چلان دا ارادہ سی, بس اے میں کہ ذرا بل دس لئیے تو پھر انشاءاللہ چلاواں گے. اگلے جمعے چلے ہون گے انشاءاللہ, بشرطے زندگی واسطے اور بشرطے لائٹ, کیونکہ لائٹ دا بھی کوئی بھروسہ نہیں نا. ہاں جی, کسے لکھیا جی 16 سال دی بچی گم ہو گئی ہے, اللہ اس بچی نو خیر و فیت نال واپس کر لے, جتھے بھی اللہ دی حفاظت فرمائے. اے لکھیا جی قربانی کا گوشت کتنی دیر کھا سکتے ہیں, کتنی دیر, جنی دیر انہوں سام سکتے ہو کھا لو, لیکن یہ مطلب یہ نہیں کہ لوکاں دا حق کھاؤ, اپنا حق کھاؤ. غربا فقراء مساکین نو دے کے جیڑا کوئی تھوڑا بہتا اپنے گھر رکھنا ہے, پاویں 6 مہینے کھاندے رہو کوئی گل نہیں, لیکن لوکاں دا حق دے کے, لوکاں دا حق مار کے نہیں کھانا.
تکلیف کی صورت میں کس چیز پر دم کر کے کھانا یا پینا جائز ہے؟ جیڑی چیز سے مرضی دم کر لو، پھونک نہ مارو، اونجی پڑھو تے عقیدہ رکھو کہ دم ہو گئی ہے، کھا پی لو۔ غسل کا مکمل طریقہ بتائیں، بعد جو نہ آ کے پوچھ لیا جو ٹائم ہی بڑا ہو گیا ہے۔ اچھا جی، آج کل ایک پبلک میسج چل رہا ہے ٹی وی دے اوتے کہ نک چ پانی نہ پاؤ نہیں تے جراثیم نک تو سیدھے دماغ چ ٹر جان گے تے ایک ہفتے چ بندہ مر جائے گا۔ ایک ہفتے چ بندہ، تہاڈا تے مینوں نہیں پتا، اونج میں الحمدللہ وضو سنت دے مطابق کرنا۔ الحمدللہ جدوں دی میں حدیث پڑھی تے پڑھان لگا میں سنت دے مطابق وضو کرنا۔ کیویں؟ نک چ پانی اینا کو پانا کہ ایتھوں تک پانی آ جائے، اتوں تک۔ نبی پاک نے فرمایا بالغ فی الاستنشاق، جدوں وضو کرنا ہے تے نک چ پانی اتوں تک چڑھانا ہے، نک چ پانی اتوں تک چڑھانا ہے۔ تے روزے دی حالت چوکھا ہوتا نہیں کرنا کہ پانی اندر نہ ٹر جائے تے روزہ نہ ٹوٹ جائے، روزہ نہ ہوئے تے چنگی طرح پانی اتوں تک چڑھانا۔ اور تیری سینس نو میں پاواں چولے چ، میرے نبی نے فرمایا پانی نک نو اتاں تک، مینوں کوئی 17-18 سال ہو گئے نے جدوں دا میں پڑھان لگا تے میرا الحمدللہ اس چیز تے عمل ہے، میں تے نہیں ہالے مریا۔ اور تہاڈے سامنے کھلوتا ہاں، جے اللہ نے زندگی رکھی تے اگلے جمعے پھر ویکھ لیا جے، ہاں جی، تے جے اللہ لو مک گیا کام تے پھر پانی نو ہاتھ بھی نہ لاؤ تے پھر بھی مر جانا۔ اس واسطے چلے والی گل ہے، کسی نے ایویں پاگل پن کیتا ہے، اور کہو جے بدھو ٹی وی تے آ کے بہ جاندے نے، نہ الف نہ بے دا پتہ تے دین آ کے لوکاں نو سکھان ڈے نے۔ میرے نبی نے فرمایا نک چ پانی اتاں تک چڑھانا ہے، بولو اتاں تک، اور حکم دیتا ہے بالغ فی الاستنشاق، نک چ پانی اتاں تک چڑھا، حکم دیتا ہے، حکم نو مننا ضروری ہے۔ اس واسطے جے کوئی بندہ نک نو چھٹے ماردا تو سمجھ لے وضو سنت دے مطابق نہیں کردا۔ نک چ پانی اتاں تک چڑھانا ہے، پانی انج پا کے نا تھوڑا جا انج اتاں نو ساہ کھچنا ہے تاکہ پانی اتاں تک چڑھ جائے تے پھر نک نو صاف کرنا ہے۔ اے سنت ہے اور حکم ہے میرے محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم۔ انشاءاللہ اگر اے دے کوئی نقصان ہوندا تے میرا نبی کدی اس گل دا حکم نہ دیندا۔ یہ تو بالکل گھبرانا نہیں، انہاں چلیاں دے پیچھے نہ لگیا کرو، قرآن و سنت پڑھیا کرو۔ لکھیا جی حضرت یوسف علیہ السلام کنویں میں پھینکے گئے تو ایک پرندہ جنہوں پنجابی جو کگی آندے نے، کگی، انہیں آواز لانی شروع کی تھی، کگو کو یوسف کو آندے نے، ہون تک کوئی آواز لاندی ہے، کگو کو یوسف کو۔ اور لوکی یہی بہ کے وندے رہندے نے آواز کی پیا لاندا ہے، اور کام ہی کو نہیں لوکاں ہے نہیں۔ آج چڑی فلانی آواز لا رہی ہے تے طوطا فلانی آواز لا، اپنے کولوں گپاں ریڑیاں گگو گو یوسف کو۔ اچھا ایک گگو جڑا سی یہ غیب جاندا سی؟ اب بولو، اوچی نہیں بول دے نہیں، نبی یعقوب نو پتہ نہیں لگا تے گگو کو نو پتہ لگ گیا۔ چلے والیاں گلاں نے، اللہ ہدایت عطا فرمائے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہ بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما، پریشاناں دی اللہ پریشانیاں دور فرما، دکھیاں دے میرے ربا دکھ دور فرما، تنگ دستاں دی تنگ دستیاں دور فرما۔ اللہ ساڈے ایک بھائی زمان صاحب بیمار نے کافی شدید، اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جنہاں دے بچے بیمار نے انہاں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ ایک ساڈے اتنے بھائی نمازی جمعہ پڑھنا ہوندے نے، انہاں دے والد صاحب فوت ہو گئے نے، اللہ انہاں دی مغفرت فرما، انہاں نو اللہ اگلیاں منزلاں ساریاں آسان فرما، انہاں نو اپنی جنت وچ اللہ اعلیٰ مقام عطا فرما۔ اللہ جننے بھائی اتنے بیٹھے نے سب دا آنا بیٹھنا سننا قبول فرما۔ اللہ تیرا قرآن سنن واسطے آندے نے، تیرے نبی دا فرمان سمجھن آندے نے، میرے ربا انہاں دے ایک ایک قدم تے انہاں نو نیکیاں عطا فرما۔ ربا انہاں دا آنا قبول فرما۔ ایڈی گرمی چ آندے نے، یا اللہ انہاں دا آنا قبول فرما۔ ایڈیاں پانی دیاں گندیاں گلیاں لنگ کے آندے نے، ربا قبول فرما۔ اللہ انہاں نو جزائے خیر نصیب فرما۔ اللہ جنہاں بھائیاں نے پیسے دتے تے آ صفاں وچ گئیاں نے، اُتے بھی تھلے بھی، میرے ربا انہاں نو جنت دے کلین نصیب فرما، جنت محل عطا فرما۔ اللہ ساڑیاں التجاواں دعاواں قبول فرما۔ ایک میں درخواست کر لگا، اگلے جمعے میں ایتھے نہیں ہونا، میں ایک چونکہ مجبوریاں ہوندیاں نے بعض اوقات، میں اوکاڑے آج تو کوئی 6-7 مہینے پہلا دا ٹائم دیتا ہے، میں انہوں نے بڑا بہانا لایا بھائی میں جمعہ نہیں دے سکتا باہر، آکھن لگے جنی دیر بعد دے سکتے ہو دے دو، میں کہا کوئی 7-8 مہینے بعد ہی دے سکتا، انہوں نے کہا 7-8 مہینے بعد دا ٹائم دے چھڑو۔
2022 ਚ ਮੈਂ ਉਕਾੜੇ ਗਿਆ ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ 2023 ਦੇ ਜੂਨ ਦਾ ਜੁਮਾ ਮੇਰਾ ਲਿਖ ਲਿਆ ਕਿ ਜੁਮਾ ਤੁਸੀਂ ਉਕਾੜੇ ਪੜਾਣਾ ਹੈ ਤੇ ਅਗਲੇ ਜੁਮੇ ਮੈਂ ਉਕਾੜੇ ਹੋਣਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਇੱਥੇ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੁਹਤਰਮ ਜੁਮਾ ਪੜਾਣਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਆਓਗੇ ਨਾ انشاءاللہ؟ سیرت ابراہیم علیہ السلام تو سنان گے۔ اللہ تو آڈا سارا داؤنا بیٹھنا قبول فرمائے۔ او تو اگلے جمعے انشاءاللہ پھر گل کی تھوئی ٹوران گے کہ حضرت یوسف علیہ السلام خوج سن تے یعقوب علیہ السلام کار سن تے اگو پھر کی ہویا اتھو گل اگلے او تو اگلے جمعے تو شروع ہوئے گی۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت